سب توں پہلے ایہہ تاں ستی پئی سیں؟ ایہہ کپڑے تے انج ای پائے جیویں ستی اٹھی ایں۔ جی۔ آپ تے سی میں۔ تسی ہے کون او؟ ایڈا سوہنا رنگ لے کے کسے دے گھر نہیں آ جائیدا، لاس ہو سکدا تہانوں، لاس۔ تہانوں کی ہویا؟ مینوں؟ ایہہ کنہاں دی اے؟ ہائے، آپ نسیم ہیں نا؟ میں نسیم نہیں، میں ایسے کیوں کر رہے ہو؟ میں غریب ہاں ایتھے۔ مجھے پہچانو جانو میں۔ تسی کون ہو؟ ویکھی جانی اے، سنتوش کمار ہاں میں۔ جانو، کیا ہو گیا؟ کی جی باجی؟ آپ دور کیوں جا رہے ہیں؟ جیہو جیہا تہاڈا رنگ اے، ساڈیاں ایہو جیہیاں یا مالکناں ہوندیاں یا چودھرانیاں ہوندیاں۔ یقین کر جاؤ، ایہہ سارے تسی ہی ہو؟ جی۔ کافی ہو تسی ویسے۔ تم مجھے پہچان کیوں نہیں رہے ہو؟ اوئے، کون اے؟ مینوں کوئی واردات تے دسو، ہو سکدا میں حوصلہ کر لاں۔ نسیم، ایسے کیوں کر رہے ہو؟ میرے کول پیسہ کوئی نہیں نا ہیگا۔ اچھا؟ ہاں، صحیح گل اے۔ میں صدقے جاواں، میں واری جاواں۔ ایہہ تسی کتھوں آئے ہو؟ تم نے مجھے پہچانا نہیں ہے؟ کیوں جناب، تسی دو بندیاں نال نکاح کیتا اے؟ مجھے نہیں پہچانا تم نے؟ جس علاقے چ آ گئی ایں، تینوں نہیں سی آؤنا چاہیدا۔ ایتھے بڑے ظالم لوک رہندے، میں تہانوں کی دساں؟ نسیم، مجھے پہچانو، میں۔ کی گل اے؟ کی مسئلہ کی اے؟ کی ٹینشن اے تینوں؟ کیوں مجبور کر رہی ایں توں؟ تینوں کی مسئلہ کی اے؟ نسیم! کیا ہوا جانو، خیر ہے؟ ایہہ نسیم نہیں، ایہہ پلیت اے۔ Oh my God! ایہہ نسیم نہیں، ذلیل اے۔ ایہدے کولوں بچ۔ کیوں؟ نسیم لبھن ڈئی او۔ پاگلا، ایہدے چکر چ تیرا اپنا نصیب خراب ہو جانا ای۔ ایہنے مشین کیہڑی چلواؤنی، مینوں ایہہ دس۔ نسیم کولوں کی مسئلہ کی تے ساڈے کرن والا؟ ایہہ کڑی دے سر چ وجی اے سٹ۔ سٹ۔ تے جیہڑا بندہ سوٹا مار کے گیا نا، اوہدا ناں سی نسیم۔ ایہہ اوہنوں لبھن ڈئی۔ او کڈا بے غیرت نسیم جیہنے ایہنوں سوٹا ماریا۔ میں کہیا جی، ایہہ تسی کتے، میرا خیال، ایہہ باہر دے ملک دی، ایتھوں دی نہیں لگدی مینوں۔ بے وقوفا وے، ایتھوں دیاں تے لسی دی پی پی مت وجی ہوندی، ویکھ تے سہی کی رنگ اے اوہدا۔ آہا۔ میں صدقے، پیسے ٹوٹے کنے تیرے کول؟ میرے کول؟ ہاں۔ میرے کول ہونے نیں 15 کو روپے یار۔ 15 روپے؟ توں جا پہلے آپ دیہاڑی لا کے آ، فیر کم شروع کراں گا۔ لکھ لعنت۔ اے ایڈا مرد ایں، کوئی جیب وچ 200-400 تے رکھ ذلیلا۔ اوئے، 200-400 والا کیس نہیں۔ بندہ ترلا ہی پا لیندا اے۔ ترلا نہیں بے وقوفا، ایہہ کریڈٹ کارڈ the case اے۔ اچھا، ایکسکیوز می۔ ہس نہ، تیرا معدہ نظر آن ڈیا اندروں۔ توں منہ بند رکھ، اندروں کاں نظر آ رہیا تیرا، ذلیل۔ اصل میں ہم دونوں یہاں پہ سیٹھ لاگے ہوئے ہیں۔ کیہڑے سیٹھ نیں؟ ہنی توں؟ سویٹی۔ جانی، توں کی کرنا ایں؟ کی تینوں کنی واری آکھیا؟ اوہ نکا جیہا سپارکل پیس رکھیا تینوں، اوہ ٹھیک اے چا؟ سویٹی۔ جی جان۔ جدوں تینوں ویکھیا، تیرا ہتھ کوئی انجوائے نہیں کرا رہیا۔ دفع ہو جا۔ میں تینوں اگے منع کیتا سی نا؟ بالکل مینوں اچھیاں نہیں لگدیاں تیریاں حرکتاں۔ جا جانی، جا نا، جا۔ انکل مرے تے میری واری آوے۔ واری کر۔ ایہہ کڑی دی اتلی قمیض نہیں لبھ رہی۔ ادھر آ۔ یہ آج کل کا فیشن ہے۔ ایہہ فیشن اے؟ جی۔ Very good. ہائے ہائے۔ ایہہ پچھ کی اے؟ یہ بے غیرتی ہے۔ ہن میں کہیا فیشن، کہندی نہیں ایہہ بے غیرتی اے۔ پلیز، تیری مہربانی، تھلے کر۔ کی؟ خدا دا واسطہ، جے کوئی پاؤڈر یا کوئی خوشبو نہیں لگا سکدا تے ناساں چ اگربتی ای تن کے آ جانیاں سن۔ کی ساڈے نصیب نیں، کیہڑی کیہڑی کلاس دے لوکاں نال اسیں کی کی حرکتاں کیتیاں۔ توں مینوں چیک کرنا یا اگربتیاں نوں کرنا؟ توں کیہنوں کہیا اے بزرگ دہنے والیا، تیرے ککھ نہ رہن، خانہ خرابہ، انتہائی زرد دنداں والیا۔ دیکھ، میری گل سن، ایس ٹائم کچھ نہ کہہ، ایس ٹائم میں ذرا اوہدے تے رعب پایا اے۔ جانی نہیں، تیرے ہتھاں چ ایسی کوئی میں چنگڑ ہاں جی۔ میں کوڑا چکنا، میری ٹرالی اے جی کوڑے والی۔ ہن خوش ایں؟ کسے دا کم نہ ہون دئیں، نہ آپ سہولت دئیں، نہ اگوں کو ثواب لین دئیں۔ توں ایہدے نال کی گلاں کر رہیا سیں؟ ایہہ نسیم نہیں۔ تو یہ کون ہے آخر؟ نسیم ہے کہاں پہ؟ میں بندہ ہوں، میں بندہ ہوں، دو بانہیں ہیں، دو ٹانگیں ہیں، ایک ناک ہے، جو چاہو گی ملے گا۔ نہیں۔ کیوں؟ اس کو آپ نہیں چاہیے۔ مجھے نسیم چاہیے۔ ہاں، شاباش۔ ایس موقف تے پکا رہنا اے اور ذرا انج کر کے کھلونا اے۔ اینے سوہنے کپڑے پا کے انج تے نہیں نا کھلوئی دا۔ چل جا، دفع ہو نا بچے۔ نہیں۔ اچھا۔ نا۔ سانوں فیر خسریاں پچھے ہی جانا پینا۔ تے دفع ہو جا۔ نہیں، نہیں، پلیز، کوئی کچھ نہیں کہندا۔ کھلوتی رہو، میں تیرے گھنگرو لاہ لینے نیں۔ نسیم، ہن جیہڑا وی آئے گا، اوہ نسیم ہی ہونا اے۔ جے توں نسیم نہ پھسایا، تے میں تیریاں باہواں وی لاہ دینیاں تے تیرے کن وی لاہ دینے۔ تے کناں توں بغیر تیری شکل کڈی بری لگے گی، تینوں ایس گل دا اندازہ نہیں۔ سمجھ آئی؟ میں نسیم نوں ویکھ کے آئی۔ نسیم گیا کتھے؟ نسیم؟ فاقہ چودھری، صفائی کرن آیا باجی جی۔ دفع ہو جاؤ، خبردار میرے نزدیک آئے تو۔ میں تہانوں کی کہیا اپنا ریسلر صاحب؟ جاؤ، نسیم کو بھیجو جا کے۔ کیہنوں بھیجاں جی؟ کب سے ویٹ کر رہی ہوں ان کا۔ جو آتا ہے دھوکے پہ دھوکا، دھوکے پہ دھوکا ہوا جا رہا ہے۔ ایتھے تہاڈے نال دھوکا ہو رہیا؟ نہیں، کپڑے تے تسی بڑے مذہبی جیہے پائے نیں نا۔ تہاڈے نال دھوکا نہیں ہونا تے ہور کی ہونا؟ دھوکے والے کپڑے تے توں آپ پائے نیں، شرم نہیں آندی تینوں؟ کہندا چھلیے۔ یہاں سے چلے جاؤ، نسیم کو بھیجو۔ اے جان، کچھ چاہیدا ہوئے گا تے میرے کول منگ لینا اے۔ دسو، مینوں سویٹی جی نے پیزا لین بھیجتا، اوہناں نوں یاد ہی نہیں رہیا کہ اج منگل اے اور منگل والے دن وڈے پیزے دا ناغہ ہوندا اے۔ ہیلو۔ آپ؟ نسیم۔ نسیم، آپ نسیم؟ یا اللہ، ایہہ کڑیاں تے ککھ وی نہیں سمجھدیاں۔ چنگے بھلے بندے نوں چھلے دا بال سمجھ کے گھما کے رکھ دیندیاں نیں۔ میرا خیال تسی ازبکستان توں مائیگریٹ کر کے آئے او۔ دور کیوں جا رہے ہیں؟ میری گل سنو، ایتھوں رشیا دیاں عورتاں کڈھ دتیاں نیں تے تسی وی نکل جاؤ ایتھوں۔ نسیم، کیا ہوا؟ مجھ سے دور کیوں بھاگ رہے ہو؟ دیکھو جی۔ مجھے اوائڈ کیوں کر رہے ہو؟ نہیں جی، میں تینوں وائیڈ بال کرا رہیا ہاں۔ دیکھو، میری گل سنو پلیز، تسی سمجھ نہیں رہے، انڈرسٹینڈ نہیں کر جی۔ نسیم، میں ہوں۔ یا اللہ، میں نہیں۔ جان؟ جان، جان تسی کڈھ دینی اے جڈے تسی تگڑے او۔ جان، مجھ سے دور کیوں بھاگ رہے ہو؟ دیکھو، مرد بنو۔ دیکھو، میں تہانوں دساں، جو تسی چاہندے او نا، ایہہ میں نہیں ہون دینا۔ پہلے وی پنج چھ واری میرے تے میں تمہیں چاہتی ہوں۔ پہلے وی میرے تے پنج چھ واری ایہو جیہے حملے ہوئے نیں۔ تسی کی چاہندے او کہ میں تہاڈے ظلم چ آ کے مختاراں بھائی بن جاواں؟ مجھ سے دور کیوں بھاگ رہے ہو؟ چھڈو مینوں۔ او کیہڑی دوائی کھا لئی او؟ دیکھو۔ کیا ہوا ہے؟ طبیعت تو ٹھیک ہے تمہاری؟ ارے، طبیعت ٹھیک ہے۔ نسیم، مجھے تم پہچان نہیں رہے ہو۔ او جی، میں کی ہو رہیا سی ایتھے؟ کچھ نہیں، ایہہ کڑی پچھن آئی سی کہ جی ایہہ قمیض نوں پوریاں باہواں کتھوں لگدیاں؟ اٹھو۔ جی۔ میں تہانوں دس رہی آں، تہاڈا کیہڑا پیو درزی کیہڑے کپڑے پاندا اے۔ چلو تسی اندر۔ دفع ہو جا کاکڑ جی۔ دیکھ لیا جی، ایہناں گلاں توں میں کسے کم نوں ہتھ نہیں جے پاندا۔ بے وقوفے، تینوں میں کی نسیم دا آکھیا تے توں میرے بندے یہ نسیم نہیں ہے۔ یہ نسیم نہیں ہے، نسیم ادھر ہے، یہ میرا خاوند ہے۔ نسیم کی طرف توجہ دو۔ خانہ سوری آنٹی۔ آنٹی کدھ نہیں، اونتر جانی اے، خانہ خراب دی پترے، ڈفر جیہا۔ چل جا۔ جا کے اودھر، اودھر دھیان دے، ایڈے ایڈے ڈولے لے کے پھری جان ڈئی ایں۔ ہیلو، کدھر پہنچی سیں؟ ہاں، کیہدے نال ایں؟ نسیم؟ نہیں، رمضان۔ رمضان ہوں میں۔ نسیم ادھر رہتا ہے، سامنے والے گھر۔ ادھر، او ادھر میری امی رہندی اے۔ میری امی ادھر رہندی اے۔ باہر آ جا، مارے گی۔ آپے چھتر کھا کے آئے گی۔ اماں نوں باہر کڈھ۔ ایتھے ہی نو چکر پورے کرنے نیں۔ اکو ای میری چیک سی ظالما، ایتھے کڈھا تی۔ اوئے، ایہہ تے لگدا ملنگنی اے جیہڑی آپ بوٹی بنا کے دیندی اے۔ لالا، ہاں۔ ایہو جیہیاں عورتاں نے نا دوائی وی پرس چ رکھی ہوندی آ۔ میں تے کہندا کہ ایہنوں ای وسا لو۔ کتھے؟ کسے کندھ دے وچ۔ ایہہ مینوں وڈی پکی فٹ کرا لو۔ نہیں۔ ایہہ مینوں وڈی لگدی، سانوں وڈی، مینوں مرشد نے وڈی عمر دی عورت منع کیتی۔ بہت اچھی۔ تے 9 نمبر جتی چ تے بڑا 11 نمبر دا پیر تنن ڈیا ہوندا اے۔ چکو گھنڈ۔ چکو۔ توں چک۔ لے، شرماؤن تے انج ڈئی جیویں کسے نے پہلی واری چکنا اے۔ ایتھے تے پتہ ہے۔ ٹر پئی آ۔ ایہہ جس طرح توں مگر، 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 مگر۔ جان نہ دئیں۔ او مر۔ سبحان اللہ، ویکھو کسے نہ کم دا پیس آئے۔ پونے گھنٹے توں گھنڈ والی دے پچھے پھرن ڈئے آں۔ او ویکھ، دوواں دے اکو جیہے نک، خدا دا واسطہ، جے دوویں رکشے چ بہہ کے رکشے لے کہندے سانوں نک دی سیدھ تے لے کے جا۔ اوہنے ایہناں نوں لاہ کے رکشہ ای مودا کرنا۔ اکو جیہے نک تہاڈے، اکو جیہے نک۔ توں جا اندر، تیری وجہ توں میں وی گندا ہون ڈیا۔ ہائے، تے توں جا، میری بھین اے۔ اگے تینوں گجرانوالے بڑا ڈاکٹر صاحب کہندے نیں۔ اوئے، ایہہ میری بھین اے۔ اچھا۔ آہو، بچے بہتے جمدی سی، فیر کڈھتا میرے ابے نے گھروں۔ تیرا بھرا بن کے، تیرا بھرا۔ ایہو جیہیاں عورتاں نا اک ادھا بچہ یلا ضرور جمدیاں نیں۔ رالا سٹن ڈیا ہوندا وڈا ہو کے۔ تینوں ہنے میں اپنی واقفیت وکھانا سالیا۔ اچھا جی۔ اک منٹ، اک منٹ۔ ہیلو، ہیرا منڈی، آ خالہ جی، تہاڈا منڈا نہیں چپ کرن ڈیا۔ ہاں جی، خالہ جی، اپنے منڈے نال گل کرنی؟ ہاں، آ لے بھئی تیری امی۔ ہاں جی، السلام علیکم امی۔ اوہ وی نال ای کھلوتا اے۔ تہاڈا بیڑا غرق ہووے، تہاڈا خانہ خراب ہوئے۔ کنجرو، تہاڈی کڑی گھروں نس گئی تے ساڈے گھر لبھن آ گئے۔ ایہو جیہیاں عورتاں امروداں والیاں نوں کہن دیندے نیں، بھرا چھابا رکھ کے میرا کڑاکا تے کڈھیں آ کے ذرا۔ کڈھاں کڑاکے تیرے، ہیں؟ تسی ہے کون آ تے کتھے آ گئے او؟ آرام نال گل کر۔ کیوں آرام نال گل کراں میں؟ میرے نال بہتیاں گلاں نہیں ایتھے کرنیاں، توں ہلے مینوں جاندا نہیں گا، خانہ خرابا۔ ایہہ دوروں ویکھو تے کرکٹر معین خان لگدا۔ دیکھ یار، کس قسم دا تیرا اوہ منہ، ایہدا غور نال لگدا کڑاہی چ واہوا سارا صابن لایا اے۔ Hello, hello, hello. اچھا، وال نیں۔ ایہہ میرا بھرا ای۔ ہاں، مجھ بیٹھی منہ مارن ڈئی اے۔ تے اوہنوں جا کے کہندا، خالہ جی چگم کھان ڈئے؟ سالیا چگم، تیری پھپھی لگدی او چگم کھان ڈئی۔ یار، توں بھرا کہہ کے میری بے عزتی کری آؤن ڈیا۔ توں دس، ددھ پینا ای؟ میں ددھ نہیں پیندا۔ کیوں؟ اوہ ساڈی اپنیاں مجھاں نیں۔ اچھا۔ پرسوں میری اک مجھ میرے ابے دا موبائل کھا گئی۔ اوہ تہاڈی مجھ؟ آہو۔ اوہنوں روک یار۔ اوہ ساڈے سنڈھے نوں کہن ڈئی سی، 300 the card تے فیڈ کرا دے۔ تہانوں بڑی سمجھ لگن ڈئی بھاویں۔ سستی ٹکٹ لے کے اللہ دے اگے بھا ای دتا تے ذرا مڑ جاؤ تسی، تہاڈی مہربانی۔ نہیں، ددھ کیوں پیندا؟ ہیں؟ ددھ کیوں پینا چھڈتا؟ میں ہن وڈا ہو گیا۔ اچھا، توں وڈا ہو گیا یا آؤنا بند ہو گیا؟ چل اتے چڑھ ہن۔ ایہہ منڈا چنگا اے۔ کیوں؟ آؤندا وی آپے ای اے، چڑھاؤندا وی آپے ای۔ چڑھاؤنا تاں میں اپنی مرضی نال اے، تے لاہنا نہیں فیر میں تینوں۔ کرکٹ دا میچ ویکھن ڈیا، ہاں۔ تے بولر نے وائیڈ بال کرتی۔ کہندا، "او وچ کر۔" اوہنے سنیا نہیں، پچھلے نے سن لیا۔ اوہنوں کہندا، "بس بھا جی۔" اوہ کہندا، "حالی تے پانی دا وقفہ ہویا اے۔" مراسیا، مراسیا نوں کدی برا نہیں کہنا چاہیدا۔ مراسی دنیا دی سب توں اچھی قوم اے۔ نفیس۔ ایہدا پیو مراسی اے۔ ہاں، ایہدی ماں مراسن اے۔ یار، اکو ای آں اسی۔ ہاں۔ ایہدے پیو نوں اک بندے نے مکان وڑایا، کہندا، "چاچا جی، ویکھو کیسا مکان اے، پکا سیمنٹ سارا کجھ۔" ایہدا پیو کہندا، "ٹھیک اے، بہرحال بمب اگے تے کجھ نہیں۔" مراسی ہو کے بمباں دیاں گلاں کرن ڈیا، توں غلط مراسی اے۔ اچھا، اپنا بھین میری اے، ہاں۔ تیرا سانوں کوئی فائدہ نہیں۔ کیوں؟ کیونکہ توں مینوں لگ رہی کہ تشدد کرن والی عورت اے۔ میں تیرے منہ تے چنڈ مارنی آ۔ ایہناں گلاں توں ڈردے تے میرے بھرا نوں ایزی نہ لئیں۔ ہاں، بحری جہاز چ جتیاں کھا لئیاں۔ کیویں؟ کہندا میں لاہور لاہ کے آیا۔ جاؤ۔ خانہ خراب، پتہ نہیں کیہنوں ملنا، منہ چک کے ساڈے گھر وڑ آئے نیں۔ ہیں؟ پچھوں وی سوہنی آ۔ اوئے، کتھے کھجل ہوندا رہیا توں؟ لالا، ہاں۔ کوئی ہور بوہا کھڑکا، کوئی سوہنی جیہی کڑی سانوں کیوں نہیں ملدی؟ ساڈے منہ تے کوئی مائیاں تے نہیں لکھ گیا؟ آ گئی۔ چل اک منٹ، چل، چل نکل باہر، چل۔ نہ فٹے منہ آ، نہ چینج۔ چل۔ شکر کر بچ گئی چیخ، ورنہ تے پھوس جیہی آواز نکلنی سی۔ آ۔ لالا۔ عورت اپنے خاوند دے گل چ گل دسن لگے ڈکار مار دیندی۔ میں کہیا گل سنو۔ ہاں۔ پرے ہو۔ میں خاوند آں تیرا؟ میرے کن ڈکار ماری آؤن ڈیا۔ اچھا، ہن کی کریے؟ ایدھر چل، ایدھر چل، ایدھر سو، ایدھر آ، ایدھر آ۔ صحیح، اگے توں ہو، ہر واری میں ہی ہوندا۔ کون ہووے تسی؟ تہاڈا بیڑا غرق ہووے وے۔ یا اللہ۔ منہ چک کے تسی ساڈے گھر دے وچ آ وڑیا۔ سانوں وی کوئی چنگا پیس دے دے، سانوں ایہہ مینگنا کرن والی گاں دے چھڑی آ۔ بکواس نہ کر توں۔ خدا دا واسطے کیہڑے گلاں کرنا پیا، خانہ خراب۔ جا جا کے پہلے اپنا نک وی ویکھ تے منہ وی ویکھ، فیر دوجیاں نوں گلاں کر۔ نک منہ میں پراں کر۔ کھلو وے توں۔ اس طرح نقلی، کی ہے؟ اوئے! خانہ خرابا۔ کمیٹیاں کھان والی مائی بن گئی۔ کمیٹیاں کھان والی مائی۔ عورت دے ہتھ نہیں پئی، عورت دے ہتھ نہیں پئی دا۔ ہاں۔ جو وی ہے عورت ذات ہے۔ چلو چھڈو مائی تسی۔ ہاں۔ کنی عمر ہے تہاڈی؟ میری ہے کوئی 30 سال۔ ارے 30 سال دی تے چل جاندی۔ آ جاؤ فیر، آ جاؤ۔ میں کیہا پتہ نہیں کی کہن لگا، وچ اپنا مطلب رکھیا۔ خبردار جے تسی ساڈے گھر ول آئے تے میں تہانوں دس دیا جے۔ پھڑ، پھڑ، پھڑ۔ مائی، گل سنیں ذرا، مائی۔ کیوں؟ چاہ پین لگی؟ آہو۔ اپنا کپ تے لے جا۔ چپ۔ لو جی، ویسے لالا، اللہ جھوٹ نہ بلائے۔ ہاں۔ تے اللہ سوہنے دے صدقے جتھے وی جا رہے آں، اج ذلیل ہی ہون ڈئے آں۔ اچھا، ایہو جیہیاں مائیاں نا، ایہناں دا پتہ تاں نہیں لگدا کہ بچہ ہون والا ہے۔ یار، بہت مخولیاں بھا توں۔ لالا۔ آہ پرسوں میرا بھرا بسیا ہی سالن کھا گیا۔ کیوں؟ آہ نک ہی ایڈا نیواں، کیہڑی خوشبو آؤندی ہے۔ مہربانی۔ چل بھائی۔ آ، چلیے۔ وے کدھر چلے ہو؟ اوئے، اک منٹ ٹھہر جا، توں تے انڈیا دے پرانے گانیاں ورگی روح بن کے پھری جاندی ہے۔ نہیں، جڈا اسی تپے آں نا، 2 دن ہو گئے سانوں۔ ہیں۔ ایہنوں میرے خیال 4 دن ہو گئے ایسے کم نوں۔ آ جا۔ منہ تے ویکھ ایہدا۔ منہ تے وکھا، منہ تے وکھا سانوں۔ لو جی، ایہو جیہی عورت اپنی پوری زندگی چ اک ادھا بچہ مست ضرور جمدی۔ ارے میں ہی جمیا۔ اوئے۔ تے توں اے؟ نہیں، ایہہ تے رانی لد دے لڈو بنان والی اے۔ چول جیہی کو ایں کرن ڈئی۔ سانوں تیرے نال کم ہی کوئی نہیں، جا توں۔ تیرے کنال اسی کیوں عزت کریے تیری؟ او کھلو جا، میں ڈانس دا ایڈا شوقین، گھر ویکھ لے جا کے۔ جاؤ ماں جی۔ میں جا رہی ہاں۔ بھائی لاؤنے آں گانا، ذرا شہر لنگھ لئیے۔ یار، اس کم نال توں نیک ہی ہو جاؤ۔ توں نیک وی نہیں نہ ہو سکدا۔ او جنت دیاں حوراں لبھن گیاں، حوراں سوہنیاں سوہنیاں، 70 70 حوراں۔ تیرا تے وضو نہیں جائز۔ اوہ کیویں؟ کیہڑا نک چ پانی جاندا؟ مارے گا تے نہیں؟ او کوئی کڑی لبھ لے، خدا دا واسطے، کوئی کڑی لبھ لے، کیوں ذلیل کرنا ای تھاں تھاں تے سانوں؟ کڑی سانوں کوئی نہیں لبھنی۔ ہیں؟ اپنے گھر ہی چلنے آں۔ تے بس دی چھت تے بہہ کے۔ چل آ، کر لے، آ بھائی ادھر۔ بس دی چھت تے بہہ کے کہن کہندا اتے بہہ جا، کہندا ہن میں اتے بہہ، تسی تھلے گڈی لے جاؤ۔ بس چ وڑ گیا۔ اوہنوں کہندا سیٹ دیو، کہندا سیٹ نہیں ہیگی، کہندا کھلار کے لے جاؤ، اوہنے کھلار لیا فیر۔ ایہہ تے پہلے میں کہہ گیا۔ اودوں کٹ دیاں گے۔